غازی علم الدین شہید رحمت اللہ علیہ دے والد محترم دا نام تالے ماندے، ماں دا نام چراغ بی بی ہے۔ 4 دسمبر 1908 بروز جمعرات اے عاشق رسول اپنی ماں دی گودی وچ آیا۔ حضور غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ دے ایک بڑے بھائی بھی سن جنہ دا نام سی محمد دین۔ اے دوویں بھائی پر اما چراغ بی بی فرماندیاں نے کہ جدو میرا پتر غازی علم الدین شہید پیدا ہویا تے جنہ پیار مینوں غازی علم الدین شہید تے قدرتی طور تے آندا سی اونا پیار مینوں اپنے بڑے پتر تے نہیں سی آندا۔ جدو میں چراغ بی بی فرماندیاں نے کہ جدو میں غازی علم الدین شہید رحمت اللہ علیہ دے چہرے وال ویکھنی ساں تے آپ دے متھے دے وچوں ایک نور دی لاٹ نکلدی سی جڑی آپ دے چہرے نوں روشن تے منور کر دیندی سی تے میں خوش ہونا، اللہ رب العالمین دا شکر ادا کرنا، یا اللہ ہے تے اسی ماڑے ہے تے اسی غریب ہاں پر جڑا تو پتر عطا فرمایا پتر بڑا کرما والا عطا فرما چھڑیا۔ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ دی عمر 6 سال ہوئی تے آپ دے والد محترم آپ نو لے گئے مسجد دے اندر قاری صاحب کو پڑھنے واسطے مدرسے دے اندر جی اللہ دا قرآن پڑھا دیو۔ 3 سال تک غازی علم الدین شہید رحمت اللہ علیہ اس مدرسے دے اندر رہے، لیکن اللہ دی کرنی کہ آپ 3 سالہ میں صرف آپ نو حروف دی صرف پہچان ہی ہوئی سی۔ ایک اللہ رب العالمین دی قدرت سی کہ سکول پایا تے سکول دی ایک کلاس بھی نہ پڑھ سکے، مدرسے گئے تے مدرسے بھی نہ پڑھ سکے، قرآن بھی نہ پڑھ سکے تے غیب چ رحمت بھری آواز ہوندی ہے اسی نو ظاہری علم نہیں عطا فرمانا، میں علم الدین انہاں دنیا دے اوتے رہ گئے انہاں بندیاں کول نہیں پڑھے گا، علم الدین تے میرے مصطفیٰ دی بارگاہ وچوں پڑھے گا، میں انہوں علم لدنی عطا فرماواں گا۔ تے 9 سال آپ دی عمر مبارک ہو گئی تے اپنے ابا جی نوں کہن لگے، ترخانہ دا کام کردے سی آپ دے ابا جی تالے مند، ابا جی نوں کہن لگے ابا جی مینوں بھی یہی کام سکھا دیو، پڑھائی تے میرے کو سمجھ تے نہیں آندی، تعلیم تے میں بھی چلو کام سکھ لاں گا۔ ابا جی نے آپ نے اپنے نال ڈیوٹی تے لا لیا، کام کرنا ترخانہ دا، کدی کوہاٹ دے اندر، کدی دلی دے اندر، خانے وال دے اندر، لکھنؤ دے اندر، طرح طرح دی جگہ دے جانا، باپ نال جا کے کام کر کے آنا۔ اس دور دے اندر ایک خطری سی راجپال نامی جن نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان اور نبی پاک جڑا دین لے کے آئے، دین اسلام دی گستاخی دے اندر ایک کتاب لکھی، اس کتاب دا میں نام نہیں لواں گا، ان دا نام لینا بھی بے ادبی ہے۔ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ ایک دن دلی بازار دے وچوں لنگھدے نے پئے تے سید عطا اللہ شاہ بخاری نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ناموس تے تقریر کر رہے ہیں اور لوگاں نوں دس رہے ہیں کہ راجپال نامی ایک خطری ہے جن نے مصطفیٰ دی گستاخی اندر ایک کتاب لکھی ہے تے انہوں زندہ رہن دا کوئی حق نہیں، اس بندے نو دنیا دے اوتے رہن دا کوئی حق نہیں، کوئی بندہ اٹھے ایسا عاشق رسول جڑا نو واسلے جہنم کرے، کیونکہ انگریز دی حکومت سی۔ غازی علم الدین دے بڑے بھائی دا بیٹا فوت ہو گیا تے جنازہ پڑھ کے واپس پہ لگے ہوندے نے دفنا کے اپنے بھتیجے نو تے دوسرے پاسوں ایک اور جنازہ لگا آوے تے جننا بڑا ہجوم ہی ہجوم ہے، بڑی عوام ہے اور لوگاں دی کثرت ہے، ہجوم لگا ہے لوگاں دا اور لوگی تارا مار کے روندے نے پے تے حضرت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے پوچھا لوگو انہا ہجوم میں عوام روندی ہے بھئی انہیں فوت ہون تے کون ہے فوت ہون والا؟ کسے کہن والے جواب دیتا محمد دا غلام دا نام تاج دین ہے، عالم دین بھی ہے، عاشق رسول بھی ہے، اے زندہ رہا ہے تے حضور دی محبت دے اندر اج دنیا تے جا رہا تے مصطفیٰ دی غلامی اندر جانا پیا ہے۔ جدو آپ نے گل سنی تے دل وچ ایک چاہت پیدا ہوئی تے دعا کیتی، یا اللہ جدو میں فوت ہواں تے میرے مرن تے بھی ایویں شور ہوئے، ایویں ہجوم ہوئے، لوگ کہن کہ مصطفیٰ دا غلام دنیا دے اتوں گیا ہے۔ اللہ رب العالمین نے پھر آپ دی وہ دعا قبول کی تھی۔ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ فرماندے نے میں کوہاٹ گیا ہوں اپنے والد صاحب نال کام کرنے واسطے تے رات نو میں ستا تے خواب اندر
مینوں ایک سفید لباس والے سفید داڑھی والے نورانی شکل والے بابا جی ملے تے بابا جی مینوں کہن لگے علم الدین سونا سون دا ویلا نہیں، مصطفیٰ دا گستاخ او کھتری جیوندا ہے تے انہوں واسلے جہنم کر، جدوں واسلے جہنم کرے گا مصطفیٰ دی روح تیرے تے راضی ہو جائے گی۔ آؤ تو عزیزان گرامی، حضرت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ فرماندے نے اگلا دن ہویا، میں سارا دن پریشان رہا، راتی خواب کی ویکھیے، اپنے والد محترم میں خواب دسی کہ ابا جی میں راتی یہ خواب ویکھیے۔ ابا جی کہنے لگے پترا دھیان اپنا کام کری جا، اپنے کام ول دھیان کر۔ حضرت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ فرماندے میں راتی پھر ستا، اوہی بزرگ میری خواب اندر آئے تے آ کے فرمایا اے غازی علم الدین سون دا ویلا نہیں، اٹھ چیتی کر، نبی پاک دے گستاخ نو واسلے جہنم کر، اللہ رب العالمین بھی تیرے تے راضی ہو جائے گا، اللہ دا محبوب بھی تیرے تے راضی ہو جائے گا۔ حضرت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ فرماندے نے میں سویرے اٹھیا، نماز فجر ادا کرنے واسطے محلے دی مسجد وچ گیا، جڑے ویلے نماز پڑھ کے فارغ ہویا اوتھے میں کی ویکھیا بابا جی بیٹھے ہوئے نے۔ مسلمان بھائیوں فرماندے نے جسم بھی بڑا کمزور ہے، او چلن پھرن دے بھی قابل نہیں، اکھاں دی بینائی بھی صحیح طرح کام نہیں کردی۔ او بابا جی رون دینے پے اور رو رو کے اللہ رب العالمین دی بارگاہ میں دعاواں کر دینے پے، یا اللہ اگر میرے وچ اتنی طاقت ہوندی یا اللہ اے کام میں آپ ہی کر دینا سی، بڑا رو رو کے دعاواں کر دینے پے۔ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ اندے قریب آئے، بابا جی دے قریب آ کے پوچھیا اے بابا جی کیوں روندے پے، انہیں رون دی وجہ کی ہے، اے کیوں آنسو بہاندے ہو پے؟ او بابا جی فرمان لگے علم الدین تینوں کی پتا ہوئے، تیری لگی ہوئے تے تینوں پتا ہوئے۔ عارف کھڑی رحمت اللہ علیہ میاں صاحب فرماندے نے عشق جنا دی اے ہڈی رچے آتے رونا کم اونا آدھا او ملتے روندے وچھڑے دے روندے آتے روندے اے ٹردیاں بابا جی رو رو کے دعاواں کر دینے پہ، آنسو بہانے نے پہ، یا اللہ اگر میرے وچ اتنی طاقت ہوندی میں تیرے نبی دے دشمن نو آپ ہی ختم کر دینا سی، یا اللہ میں تے انتظار ہی نہیں سی کرنا کسے دا۔ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ فرمان لگے بابا جی اے چپ کر جاؤ، نہ آنسو بہاؤ، اے کام تواڈا میں کر دینا وا، گھبراؤ نہ۔ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے دل وچ ارادہ کر لیا کہ میں نبی پاک دے گستاخ نو واسلے جہنم کر کے سا لواں گا، ان آرام ادو کراں گا جدوں مصطفیٰ دے گستاخ نو واسلے جہنم کر لواں گا۔ غازی علم الدین شہید فرماندے نے کوہاڑ تو کم ختم ہویا تے خانے وال گئے، خانے وال تو کم ختم ہویا تے لاہور گھر واپس آ گئے۔ جنے ویلے میں گھر واپس آیا میں آندیا اپنی امی جان نو فرمایا اماں آج مینوں اگے نالوں زیادہ خرچہ دینی، اگے تسی مینوں 10 روپے دیندے سو، آج مینوں 20 روپے دینے نے، اگے تسی مینوں 20 روپے دیندے سو، آج تسی مینوں 40 روپے دینے نے، مینوں زیادہ پیسے دینا، ایک خرچہ مینوں زیادہ دینا۔ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ پیسے لا کے آئے، مسلمان بھائیوں کی دکان تو خنجر خریدیا مصطفیٰ دے گستاخ دے واسطے۔ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ تک دوست تھی، اوندا نام سی محمد صدیق، اپنے دوست نال ملاقات کر کے انہوں سارا واقعہ سنایا، اپنی خواباں سنائیاں۔ مسلمان بھائیوں دل دا ارادہ دسیا کہ میں راجپال گستاخ نو مارنا چاہنا وا، اور دکان دے کولوں پوچھیا راجپال گستاخ اپنی دکان تے موجود ہے وے کہ نہیں، او کھتری راجپال اس ٹائم دکان تے ملے گا کہ نہیں ملے گا؟ اور نال دی دکان والے بندے نے آکھیا راجپال کسے کام واسطے گیا ہویا ہے، اگر راجپال دکان تے موجود ہوئے ان دی موجودگی دے اندر پولیس دے 2 اہلکار بھی ان دی حفاظت واسطے موجود رہندے نے، تھوڑی دیر تک آ جائے گا۔ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ اوتھے بیٹھ کے اسے دکان تے بیٹھ کے راجپال گستاخ کا انتظار کر
کرن لگ پے. تھوڑی دیر تو بعد مسلمان بھائیوں غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے مسلمان بھائیوں کی ویکھیا ایک کار آ کے کھڑی ہوندی ہے. کار دے وچوں راجپال گستاخ ایک بندہ نکلدا ہے پیا. مسلمان بھائیوں نال دی دکان والا بندہ کہندا ہے ایو راجپال کھتری ہے اور انہیں مصطفیٰ دی گستاخی اندر ایک کتاب لکھی ہے. اس کتاب دا بڑا چرچا ہوندا ہے پیا. اے لوکی بڑیاں گلاں کردے نے پے. مسلمان بھائیوں راجپال گستاخ اپنی دکان اندر چلا گیا. غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے خنجر اپنی چادر دی بکل اندر لکویا ہویا ہے. جڑے ویلے لکویا ہویا ہے اور مسلمان بھائیو راجپال گستاخ دے پیچھے پیچھے ان دی دکان میں داخل ہو گئے نے. اوتھے راجپال گستاخ دے دو دوست بھی موجود نے جڑے کتاباں سیدھیاں پدریاں کردے نے پے. راجپال گستاخ دے میز اگے جا کے غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے اپنے دوویں بازوں دے میز تے رکھے ہوئے نے اور میز تے رکھ کے بڑی دیر اون دے چہرے وال ویندے نے پے. چہرے وال ویکھ کے جڑے ویلے آپ نو پک ہو گیا کہ ایو راجپال گستاخ ہے. اون دے چہرے تے آپ نے نحوست دے اثرات ویکھ لے, بدبختی دے اثرات ویکھ لے اور ویکھیا یہی گستاخ رسول ہے, ایو میرے نبی پاک دا دشمن ہے. مسلمان بھائیو غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے خنجر باہر کڈیا نالے فرمایا او کھتریا او راجپال او کھتریا کمینیا کتیا تیار ہو جا, کتے دی موت مرن واسطے تیار ہو جا. غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے خنجر اٹھایا ان دے سینے اتے وار کیتا. وار کردے رہے جدوں مسلمان بھائیو راجپال گستاخ خون آلودہ ہو گیا, ان دا پورا جسم لہو لوہان ہو گیا وے. آسے پاسے شور پہ گیا. او جڑے دو بندے کتاباں سیدھیاں پدریاں کردے سن پے انہاں نے کتاباں پڑھیاں تے غازی علم الدین شہید وال چھٹیاں پر اللہ رب العالمین دی کرنی کوئی کتاب بھی آپ نو نہیں لگی. غازی علم الدین شہید رحمت اللہ علیہ اس دکان چوں باہر نکلے اور نال ایک آڑا سی مسلمان بھائیوں اس دکان تے جا کے آپ نے اپنا خنجر صاف کیتا, اپنے کپڑے صاف کیتے, اس گستاخ دے گندے خون نو صاف کیتا تے کپڑے توندیاں دل وچ خیال آیا کہ تیرے نبی پاک دا گستاخ بچ نہ گیا ہوئے, کہ تیرے نبی پاک دا گستاخ زندہ نہ بچ گیا ہوئے. آپ پھر مسلمان اب لاگے کڑا پیا ہویا سی, آپ نے خنجر پھینک دیتا. لاگے کڑا پیا ہویا سی, آپ نے کڑے نو پکڑیا انہوں زمین تے پھینکیا, او کڑا چورو چور ہو گیا, ٹکڑے ٹکڑے ہو گیا. آپ نے اوندا ٹکڑا پھڑیا, آپس ہوندی دکان تے آئے نے. جڑے ویلے آپ نو اطمینان ہویا کہ راجپال گستاخ جڑا ہے اے واسطے جہنم ہو چکیا, کتا مر گیا وے, جہنم اندر پہنچ گیا وے. غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آسے پاسے ساریاں دکاناں کافراں دیاں نے. انہاں کیا پھڑ لو اے غازی علم الدین شہید نو پھڑ لو, انہیں راجپال گستاخ نو انہیں راجپال نو ماریا وے. مسلمان بھائیو آپ نو کیرا پایا, لوکاں نے پھڑ لیا کیونکہ انگریز دی حکومت سی, پکڑ کے پولیس دے حوالے کر دیتا. لاہور اندر بڑے حالات خراب ہوئے تے انتظامیہ انگریز حکومت نے فیصلہ کیتا کہ غازی علم الدین نو میاں والی جیل منتقل کر دیتا جائے. راتوں رات ہی رازداری دے اندر آپ نو میاں والی جیل وچ منتقل کر دیتا گیا. جدو آپ میاں والی سٹیشن تے اترے نا تے اس میاں والی دے اندر ایک مجذوب دیوانہ بندہ رہندا سی جن دے بارے کتاباں اندر ہوندا ہے انہیں کدی کسی نال کلام نہیں سی کیتا, کدی کسی نال بولیا نہیں سی, گفتگو نہیں سی کردا, کلام نہیں سی کردا, اپنی موج وچ رہندا سی. پر جس دن غازی علم الدین شہید رحمت اللہ علیہ میاں والی دے سٹیشن تے اترے نا, کتاباں اندر ہوندا ہے اس دن او مجذوب بولیا تے میاں والی دی گلی گلی تے کوچا کوچا تے کریا نگری نگری ہر گھر دے سامنے گیا ہے, جا کے لوکاں دے بوئے کھڑکائے نے, لوکاں نو دسیا ہے لوگو نبی پاک دا عاشق آ گیا ہے, نبی پاک دا غلام آ گیا ہے, مصطفیٰ دا دیوانہ آ گیا ہے, اٹھو غازی علم الدین شہید آ گیا وے, اوندا جا کے استقبال کرو. ایک گلی گلی جا کے اعلان کیتا, لوکاں نو دسیا کہ مصطفیٰ دا دیوانہ آیا ہے, مصطفیٰ دا غلام آیا ہے. مسلمان بھائیو اعلان کرن تو بعد
وہ بابا جی مدذوب جڑے نے کہن لگے ہن میں میاں والی اندر نہیں رہنا، میں چھڈ کے جا رہا ہاں۔ لوکاں نے آکھیا بابا جی ایندی کی وجہ ہے؟ اگے تسی کدی کلام نہیں سو کردے، اگے تسی کدی بول دے نہیں سو، اج گفتگو بھی کیتی ہے، اج کلام بھی کیتی ہے۔ مسلمان بھائیو بابا جی کہن لگے اج کلام تاں کیتی ہے، نبی پاک دا دیوانہ آیا ہے، نبی پاک دا غلام آیا، حضور دا عاشق آیا ہے، تے بابا جی کتھے جا رہے ہو؟ بابا جی کہن لگے بس میں میاں والی چھڈ کے اس واسطے جا رہا ہاں، اون دی وجہ ہے کہ دو عاشق ایک تھاں تے کٹھے نہیں رہ سکدے۔ میاں والی جیل دے اندر آپ نو رکھیا گیا، جس کمرے وچ آپ رہندے سن اس کمرے دا جڑا دروغا سی جندے کول چابی سی اس کمرے دی، انہاں نام سی بابا نواب دین۔ بابا نواب دین فرماندے نے کہ جدوں رات پینی نا تے سارے قیدیاں نے سو جانا، تے علم دین نو میں ویکھیا کہ جدوں رات پیندی سی تے علم الدین مصلا ڈا لیندا سی، نماز پڑھ کے ساری رات مصلے اتے ہی گزار دیندا سی۔ تے آپ دی عادت بن چکی سی کہ آپ نے ہر ٹائم 5 وقت دی نماز اور ہر ٹائم نبی پاک دے درود و سلام پڑھنا۔ تے خواجہ ضیاء الدین سیالوی رحمۃ اللہ علیہ، سیال شریف دے سجادہ نشین خواجہ ضیاء الدین سیالوی رحمۃ اللہ علیہ ملاقات کرنے واسطے آئے غازی علم الدین شہید دے نال۔ جدو ملاقات کرنے واسطے آئے نا تو خواجہ صاحب فرمانے نے جدو میں غازی علم الدین دا چہرہ ویکھیا نا تے چہرے دی نورانیت اور چہرے ہوتے او انوار و تجلیات دی برسات ویکھ کے تے میرے منہ چو کوئی گفتگو نہ نکلے، کوئی کلام نہ نکلے، تے غازی علم الدین میری بارگاہ میں سلام عرض کرتا ہے اور غازی بڑی سونیاں گلاں پیا کرے، بڑا اچھا کلام پیا کرے۔ میں کہا غازی تو تے پڑھیا ہی نہیں سے، اتنا چنگا کلام کیویں کرنا پیا؟ غازی علم الدین نے جواب دیتا میں دنیا داراں دے کدوں نہیں پڑھیا، میں تے محمد دیاں نگاہاں وچ پڑھیا ہے۔ اللہ اکبر۔ تے خواجہ ضیاء الدین سیالوی رحمۃ اللہ علیہ غازی علم الدین شہید قرآن پاک نہیں سن پڑھے، میں اگے عرض کیتا قرآن پاک نہیں سی پڑھے، 3 سال مدرسے اندر ہے، صرف حروف دی پہچان ہی مساں ہوئی آپ نو، پر قرآن پاک نہیں سی پڑھے۔ تے جیل دے اندر رہ کے غازی علم الدین شہید نے پورا قرآن حفظ کر لیا ہے، پورا قرآن حفظ کیتا۔ تے خواجہ صاحب نو کہن لگے حضور اگر تہاڈی اجازت ہوے میں تانوں سورہ یوسف نہ سناواں؟ ہائے ہائے، اگر تہاڈی اجازت ہوے تے میں تانوں سورہ یوسف نہ سناواں؟ تے میرے خواجہ صاحب نے فرمایا سنا، اے غازی علم الدین سنا، سورہ یوسف کی تلاوت سنا۔ غازی علم الدین شہید رحمۃ اللہ علیہ نے اللہ رب العالمین نے قرآن کی تلاوت شروع کی ہے۔ مسلمان بھائیو بڑی توجہ چاہنا وا، خواجہ ضیاء الدین سیالوی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے غازی علم الدین اللہ دا قرآن پڑھدا ہے، اللہ رب العالمین نے قرآن کی تلاوت کردا ہے پیا، سورہ یوسف کی تلاوت کردا ہے پیا۔ خواجہ ضیاء الدین سیالوی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے میں غازی علم الدین دے وجود والے وینا وا پیا، کدی اون دے چہرے والے وینا وا پیا، کدی اودی تلاوت سن سن کے حیران ہونا پیا۔ مریداں عرض کیتی حضور کیوں حیران ہوندے سو پے؟ خواجہ ضیاء الدین سیالوی رحمۃ اللہ علیہ آپ نے فرمایا او کائنات دے لوکو میں ویلا سا پیا، اے وجود تے غازی علم الدین دا ہے، وچوں رنگ مینوں مدینے دے تاجدار دا نظر آوندا ہے پیا، کیونکہ ایو دیوانہ ہے جنہیں نبی پاک دی رضا دے واسطے حضور دے عشق اندر نبی پاک دی غلامی اندر اپنی جان دی بھی پرواہ نہیں کیتی، تے آکھیا ایک جان کی لکھاں جانا بھی مصطفیٰ دے نام تو قربان کرنے واسطے تیار ہاں سی۔ گویا آپ کہندے ہون گے کائنات والیو اے تے ایک جان ہے، لکھاں جانا بھی مصطفیٰ اگر ہون تے وہ بھی نبی پاک دے قدماں تو قربان نے۔ غازی علم الدین شہید رحمۃ اللہ علیہ کہندے ہون گے تیرے نام پہ کروں جان فدا، تیرے نام پہ کروں جان فدا، تیرے نام پہ کروں جان فدا، ایک جان کیا دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی
بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں بالغ العلا بے کمالی، یہ سارے نوں میں مل کے کہہ لو بالغ العلا بے کمالی کشف تجا بجمالہ حسن جمیع خصالہ، حسن جمیع خصالہ، صلو علیہ وآلہ صلو علیہ۔ آؤ تو عزیزان گرامی، غازی علم الدین شہید رحمت اللہ علیہ، اے میرے مصطفیٰ دا دیوانہ مستعین ہے۔ بابا نواب دین دا ایک کول ہے، جس کمرے دے اندر غازی علم الدین رہندا سی، راج دی شاہ تو بعد میں سارے کمریاں دیاں بتیاں بجھا دینیاں، اے سارے قیدی سو جاندے سن مسلمان بھائیوں۔ بابا نواب دین کہندا پر غازی علم الدین شہید دے کمرے دے اندر کدی اندھیرا نہیں سی ہویا، میں چراغ بجھا دینا پر پھر بھی آپ دے کمرے دے وچوں روشنی باہر نکلنی۔ ایک دن میں سوال کیتا غازی علم الدین ایندی کی وجہ ہے؟ تو تیرے کمرے دے وچوں ہر ٹائم روشنی روشنی رہندی ہے، تیرے کمرے وچ کدی اندھیرا نہیں ہویا، حالانکہ تو چراغ بھی نہیں بالدا، میں چراغ دے بند کر دینا وا، اے تیرے کمرے وچ کیویں روشنی روشنی رہندی ہے؟ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے جواب دیتا، او بابا نواب دین کیڑیاں گلاں کرنا پیا، میں کسے بے لجے دے لڑ نہیں لگیا، میرا نبی بڑا لجپال ہے، جدوں رات دا پچھلا پہر ہوندا ہے اے سارے قیدی سو جاندے لے، میری کچی کلی اندر مدینے دا تاجدار نبیاں دا سردار آ جاندا ہے۔ اے روشنی تے میرے مصطفیٰ دے نور دی ہے، اے چانن تے میرے مصطفیٰ دی موجودگی دا ہے۔ اور جیل دے اندر غازی علم الدین شہید رحمت اللہ علیہ جننے بھی اس وارڈ وچ قیدی سن نا، اس پوری جیل وچ جس جیل وچ غازی علم الدین شہید موجود سن، اگر تو قیدی بیمار ہو جاندا سی نا تے بابے نواب دا ایک کول ہے، بابا نواب دین کہندا جدوں کسی قیدی نے بیمار ہو جانا تے اسیں اونوں غازی علم الدین شہید دے کول لے آنا تے کہنا غازی علم الدین اے بندہ بیمار ہے، اندے واسطے دعا کر اللہ انہوں شفا عطا فرمائے۔ مسلمانوں توجہ نال دیکھو مصطفیٰ دے غلام دا مقام کیے، غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے فرمانا انہوں دعا دی لوڑ نہیں، اور جڑا میرے کمرے دے اندر مٹکا پیا ہویا ہے اون دے وچوں پانی پیاؤ، اللہ شفا عطا فرما چھڑے گا۔ بابے نواب دین دا کول ہے، غازی علم الدین دے کمرے وچ پئے مٹکے دے وچوں اسی اس بیمار قیدی نو پانی پلانے سا، پانی پین دی دیر ہوندی سی، اللہ اس مریض نو ہر بیماری تو شفا عطا فرما دیندا سی۔ شفاواں مانگدا ہے پیا، غریباں نو شفا تقسیم کردا ہے پیا، میرے مصطفیٰ دا غلام ہے، اے نوکر ہے میرے مصطفیٰ دا، اے او بندہ ہے جن نے حضور دے گستاخ نو واصل جہنم کیتا ہے۔ آؤ تو عزیزان گرامی، غازی علم الدین شہید رحمت اللہ علیہ جیل دے اندر آپ نال ملاقات کرنے واسطے آپ دا والد بھی آندا ہے، آپ دی ماں بھی آندی ہے، آپ دا بھائی بھی آندا ہے، برجائی بھی آندی ہے، آپ دے دوست احباب بھی ملاقات کرنے واسطے آندے نے۔ اور باپ آیا، باپ جڑے ویلے اپنے پتر نو ویکھیا، اے ماں نے اپنے پتر نو ویکھیا، ماں دی اکھاں وچ اتھرو آ گئے، اے بھائی نے اپنے بھرا نو ویکھیا قید اندر، مسلمان بھائیوں اکھاں اندر آنسو آ گئے، اے سارے روندے نے پے۔ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے بڑا خوبصورت جواب ارشاد فرمایا، آپ نے فرمایا اماں اے میرے بابا جان، اے میرے بھائی، اے میری بھرجائی، میرے یاروں دے بیلیو، اے جڑے میرے نال ملاقات کرنے واسطے آندے ہو پے، ایک میری درخواست نو قبول فرما لو، اگر میرے نال ملاقات کرنے واسطے آنا ہے تے رو کے نہیں آنا، میرے نال ملاقات کرنے واسطے آنا ہے تے مسکرا کے آنا ہے۔ مسلمان بھائیو نہ کہ غازی ایک مسکران والی جگہ ہے، ایک مسکران والا معاملہ ہے۔ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے فرمایا اور روندا تے ہوے جنوں کو پریشانی ہوے، میری ساری پریشانیاں
بیماریاں مک گئیاں نے، مدینے والے مصطفیٰ نے میرے سارے غم دور فرما چھڑے نے۔ بابا نواب دین کہندا ہے کہ میں غازی علم الدین شہید دی کمرے اندر داخل ہویا تے میں دعا واسطے، کیا غازی سویرے تینوں پھانسی ہو جانی، علم الدین سویرے تینوں پھانسی ہو جانی ہے تے میرے واسطے بھی دعا کر۔ کہ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے فرمایا کہ تو میرا خیال رکھیا ہے تے مدینے والا تیرا خیال رکھے گا، تو میرا خیال کیتا ہے مصطفیٰ تیرا خیال کرنگے۔ حضرات توجہ، نواب دین کہندا کہ رات دے 12 بجے تے میرا دل کیتا میں جا کے علم الدین دی زیارت نہ کراں، سویرے اے عاشق ساڈے کولوں جدا ہونے والا ہے تے میں جا کے زیارت نہ کر کے آواں۔ تے بابا نواب دین کہندا میں جڑے ویلے جے کمرے دے بوئے دے سامنے گیا تے میں کمرے وچ ویکھیا غازی اپنے کمرے وچ کوئی نہیں، غازی اپنے کمرے وچ کوئی نہیں۔ تے کہندا میں بڑا پریشان ہو گیا، حیران ہو گیا، انگریز حکومت اگر غازی نہ برآمد ہویا تے مینوں تے پھانسی ہو جائے گی، اگر غازی نہ ملیا تے مینوں پھانسی ہو جائے گی، ہولے کدھر چلا گیا ہے۔ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ دے بارے بڑا پریشان ہویا اور طرح طرح دے خیال ذہن وچ آندے نے پئے۔ بابا نواب دین دا فرمان کول ہے، وہ کہندا جڑے ویلے سویر دے 4 بجے تہجد دا ویلا ہویا، غازی علم الدین اپنے کمرے وچ آ گیا ہے۔ مسلمان بھائیو، بابا نواب دین ویکھ کے بڑا خوش ہویا اور دوڑ کے گیا کمرے دے اندر، جا کے غازی علم الدین دی بارگاہ وچ سلام عرض کیتا، نے پوچھیا اے غازی علم الدین شہید، میں راتی تینوں ملاقات کرنے واسطے آیا سا، اے 12 بجے دا ٹائم سی، اس ویلے تو اپنے کمرے وچ موجود نہیں سے، اے غازی تینوں اللہ دے رسول دی قسم ہے مینوں صحیح سی دسی کتھے گیا سے۔ مسلمان بھائیو، غازی علم الدین کہندا ہے اے ساریاں گلاں نہیں دسن والیاں ہوندیاں۔ مسلمان بھائیو، بابا نواب دین کہندا غازی جدی بارگاہ وچ گیا سے تینوں اون دی عزت تے اون دی عظمت دا واسطہ ہی اے دس مینوں کتھے گیا سے۔ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے فرمایا جڑے ویلے رات دے 12 بجے دا ٹائم ہویا، مسلمان بھائیو غازی کہنا میں اپنے مصلے دے اوتے بیٹھا ہویا سا، اچانک میرے کمرے دی دیوار شک ہوندی ہے، میں وینا وا پیا ایک بڑی سونی صورت والا میرے کمرے دے اندر داخل ہوندا ہے پیا اور مینوں کہندے پیا غازی اٹھ تینوں مصطفیٰ پہ بلاندے نے، کل مصطفیٰ دی بارگاہ دے اندر تینوں نبیاں دا امام بلاندا ہے پیا، رسولاں دا سردار بلاندا ہے پیا، کل مصطفیٰ دی بارگاہ دے اندر غازی علم الدین شہید کہندا ہے میں سوال کیتا بابا جی تسی کون ہو تے تانوں کنے بھیجیا ہے کہ آپ ہی آئے ہو؟ او بابا جی نے جواب دیتا میں اوہی ہاں جن دے بارے میرے نبی دا فرمان ہے انا مدینۃ العلم وعلی بابها، او لوگو میں علم دا شہر ہاں، علی دا دروازہ ہے۔ فرمایا میں اوہی ہاں جن دے بارے میرے مصطفیٰ نے فرمایا ہے النظر الی وجہ علی عبادت، کہ علی دے چہرے وال ویکھنا بھی عبادت ہے، ذکر علی عبادت، علی دا ذکر بھی عبادت ہے۔ فرمایا میرا نام علی ہے، نبی پاک دا غلام تے نوکر ہے، تینوں لین واسطے آیا ہاں اور میں آپے نہیں آیا، مینوں مدینے والے مصطفیٰ نے بھیجیا ہے، میں نبی پاک دے کہن تے تینوں لین واسطے آیا ہاں۔ مسلمان بھائیو، غازی علم الدین کہندا ہے جڑے ویلے میں مصطفیٰ دی بارگاہ وچ حاضر ہویا، علی پاک دے نال میں ٹر گیا، نبی پاک دی بارگاہ وچ حاضر ہویا، او کائنات دے لوکو نبی پاک اٹھ کے کھڑے ہو گئے، میرے کریم آقا نے غازی علم الدین نو اپنے سینے دے نال لا لیا اور میرے کریم آقا نے فرمایا علم الدین اگر تو دنیا چاہنا ہے تے سویرے تیری رہائی ہو جائے گی، اگوں تیری مرضی ہے جی میں تو چاہوے۔ عرض کی تھی سونے انہیں دکھ انہیں تکلیفاں انہیں مصائب اپنے گھر والیاں دی فکر نہیں کی تھی، اپنے بھائی بہناں دی فکر نہیں کی تھی، سونیا اپنی جوانی دی فکر نہیں کی تھی، 21 سال دی عمر ہے، مدینے دیا تاجدارہ میں اپنی جان دی فکر نہیں کی تھی، اے دنیا کمان واسطے نہیں، مدینے دیا تاجدارہ اسی دنیا نو پسند نہیں کیتا، اسی تے محمد مصطفیٰ دی بارگاہ نو پسند کر لیا ہویا ہے۔ دنیا نہیں چاہیے دی، سونیا تیری سنگت چاہیے دی۔ اللہ اکبر۔ غازی علم الدین کہندا ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے میرا متھا چومیا تے میرے کریم آقا نے فرمایا غازی پھر تیار ہو جا، سویرے ساڈی بارگاہ وچ حاضر ہو جائیں۔
سویر دا ٹائم ہویا، تختہ دار والغازی علم الدین نو لین واسطے آئے تے غازی نے کہا خبردار میرے کو باواں تو نہ پھڑے، میں آپ ہی چل کے جاواں گا۔ سارے بندے پیچھے پیچھے، آپ اگے اگے، جڑے ویلے چڑھن لگے نا تختہ دار تے اس پھندے دے کول پہنچے تے آپ نے اکھاں تے پٹیاں بنن لگے تے آپ نے فرمایا خبردار میری اکھاں تے پٹی کوئی نہ بننے، ہونے مصطفیٰ میرا استقبال کرنے واسطے لگے ہوندے نے، انہاں کھلیاں اکھاں دے نال میں مصطفیٰ دی زیارت کرنی چاہنا ہوں۔ اللہ اکبر۔ حضرات غازی علم الدین نے پھانسی دا پھندا چومیا تے چوم کے آپ ہی اپنے گال اندر پا لیا تے ایو سرکار دا غلام جن نے مصطفیٰ دے نام تے اپنی جان قربان کر چھڑی ہے۔ عاشق بولیا کہنے لگا علم دین محمد دے نام تو جند جان جوانی نو واریا آئی، صدقے جاواں غازی تیرے حوصلے تو راج پال بدبخت نو ماریا آئی، تے جڑا چکیا سی بھار محبتاں دا اے چڑھ کے دار تے تو اتاریا آئی، تے بیڑا ڈوب کے نبی دے دشمناں دا تے بیڑا کل دا تو تے تار آئی۔